करूं के याद आती सुनहरी जालियां, क्या करूं के याद आती है सुनहरी जालियां, क्या करूं के याद जालियां, क्या करूं के याद आती है सुनहर जालियां, क्या करूं के याद आती, क्या करूं نظر کلا یا رسول اللہ، کیا کروں کہ یاد آتی ہے سنہری جالیاں، کیا کروں کہ یاد آتی ہے سنہری جالیاں، چھل مچاتی ہے سنہری جالیاں، دل میں ایک گل چھل مچاتی ہے سنہری جالیاں، کیا کروں کہ یاد آتی سنہری جالیاں، ہاں کیا کروں کہ یاد آتی ہے سنہری تواڈے کوئی عرض کرنی میں توجہ تسی کرنی ایتھے مدینے دی حاضری ہے نا، چار عمرے دے ٹکٹ نے، بندے بہتے نے، ٹکٹ کم ہونے دے مطلب نہیں کہ کوئی جا نہیں سکتے، جڑے زیادہ ہو گئے حضور جن بلان گئے وہی جائے گا نا مدینے، ہاں جی ایتھے ٹکٹ کم نے، انشاءاللہ اگلے سال ہور زیادہ ہو جان گے، پر تواڈے اگے عرض میری ہے کہ جدوں میں اکھاں کھول کے تانوں ویکھاں نا تانوں نہیں لگے تسی کسے اور نظارے وچ گھومو، تسی بول نہیں سکتے تھکے ہو تسی، ہیں لیکن کم از کم اتنا کر سکتے ہو کہ مدینے دی یاد وچ اپنی اکھاں بند کر کے رو دے سکتے ہو نا، رونا نہیں آندا، رونے دی صورت بنا سکتے ہو، ہاں جی کوشش تے کر سکتے ہو، توجہ کم از کم مدینے ال کر سکدے ہو، تسی اگے پیچھے اکھا کھول کے تسی ویکھو گے تے پھر بھی وقت گزر جائے گا، تے جے اکھا بند کر کے تسی سنو گے پھر بھی وقت گزر جائے گا، تے چنگا کیڑا ہے جڑی اکھا بند کر کے گزر جائے، مل کے جے ہو سکے تے پڑھنا ہے، نہیں تے کم از کم سننا ہے، کی کہنا ہے، کیا کروں کہ یاد آتی، کیا کروں کہ کرنا دم ٹوٹ جائے گی، دور
रह कर न दम टूट जाए कहीं, काश तैबा में ऐ मेरे माहे मुबीन, दफन होने को मिल जाए दो गज जमीन, तुम पे हर दम करोड़ों दुरूद सलाम। मैं मरना चाहता हूँ गुंबदे खजरा के साए में, वतन में मर गया तो क्या करूँगा या रसूल अल्लाह, क्या करूँगा जानिया, क्या करूं